اب آپ کے سامنے آپ کے جذبات کو گرمانے کے لیے تشریف لاتے ہیں شاعر توحید و سنت، شاعر اسلام محترم جناب مولانا امجد جاوید صدیقی صاحب، ناظم تبلیغ اہل حدیث یوتھ فور جنوبی پنجاب، آپ کے سامنے تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جبرائیل بلند مقام تیرا، کائنات دا تو حسن جمال تکیا، اور سارے نبیاں نال پیا وا تیرا، اور سارے نبیاں دا جاہو جلال تکیا، لگے کہن جبرائیل امین بے شک مصر وچ میں حسن کمال تکیا، اور پرمان دے پہ گئے دیوانے حسن سارے، اور بی بی آمینہ دا جدلال تکیا، اور بی بی آمینہ دا جدلال تکیا۔ ادا پھر میں کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں، اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت بیان کراں، غور کریا جے، توجہ کر دے جایا جے ذرا۔ او جیڑے پاسے کن میں لاواں چرچے آقا دے، چرچے آقا دے، او دی شان تو صدقے میں جاواں، او دی شان تو صدقے میں جاواں، چرچے آقا دے، چرچے آقا دے۔ او مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا، جتھوں لنگ جائے میں کن تھاواں، اور جتھوں لنگ جائے میں کن تھاواں، چرچے آقا دے، چرچے آقا دے۔ او یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا، غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا، اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا، باغاں دیاں مست بہاراں، اور باغاں دیاں مست بہاراں، چرچے آقا دے، چرچے آقا دے۔ ادھر ذرا میرے ول تکیا جے، اگلا جملہ بڑا کمال دا تے انشاءاللہ سبحان اللہ تساں کہنی ہے، باہر جڑے کھڑے نے او بھی انشاءاللہ پنڈال چا جان گے۔ ادھر ذرا میرے ول تکیا جے، او دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا۔ تہاڈی آواز سٹیج تک تا جاوے، ذرا آکھو سبحان اللہ، اللہ اکبر۔ میرے پیارے بھائیو توجہ کر دے جایا جے ذرا، میرا دل آندا دو تین آیتاں تانوں سنا دیاں۔ میرا پیارا نبی اللہ پاک نے بڑی شان عطا فرمائی ہے، اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ پاک دا قرآن بولیا پیارے نبی کی شان کے بارے میں، اللہ پاک نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ او میرے پیارے بھائیو، پہلے بھی نبی آیاڑ، بڑیاں بڑیاں شانہ والے نبی آیاڑ، بڑے بڑے مقام والے نبی آیاڑ، کوئی نبی بن کے آیا ایک بستی دا نبی بن کے آیا، کوئی نبی بن کے آیا ایک شہر دا نبی بن کے آیا، کوئی نبی بن کے آیا ایک ملک دا نبی بن کے آیا، کوئی نبی بن کے آیا چند گھنٹے دا نبی بن کے آیا، کوئی نبی بن کے آیا چند سالہ دا نبی بن کے آیا۔ ہائیو میرے پیارے بھائیو، او جدو واریاں آئیاں نا
میرے اور تہاڈے پیارے نبی دیاں اللہ پاک نے فرمایا سونے نبی جی اساں نے تانوں نبی بنایا مشرق دا نبی نہیں مغرب دا نبی نہیں شمال دا نبی نہیں جنوب دا نبی نہیں ساری کائنات دا نبی بنایا ہے بلکہ کل قیامت دن ہوئے گا اور جنت چ جاؤ گے ساری کائنات دے سردار بن کے جاؤ گے اللہ اکبر اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کرے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا او ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جامنی ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جامنی جیڑا پتھرہ نو کلمے پڑا جاوے او نالے انگلہ تو چشمے چلا جاوے او نالے انگلہ تو چشمے چلا جاوے نالے انگلہ تو چشمے چلا جاوے اس نال اشارے دے اس نال اشارے دے چند توڑ وکھایا ہے مدتاں دیاں دشمنوں بھائی بھائی بنایا ہے مدتاں دیاں ویریاں بھائی بھائی بنایا ہے ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جامنی ہے جیڑا پتھرہ نو کلمے پڑا جاوے اور نالے انگلہ تو چشمے چلا جاوے مکے تھے مدینے دا مکے تھے مدینے دا بازار وخاسانو خواب چے آقا دا دیدار کرا سانو ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے جیڑا پتھرہ نو کلمے پڑا جاوے اور نالے انگلہ تو چشمے چلا جاوے کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان مرکزی جمعیت اہل حدیث پاکستان